تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ نہ گنہگاراں دا کوئی سہارا، جے ہویا ہے تے حضور ہوئے۔ نہ گنہگاراں دا کوئی سہارا، جے ہویا ہے تے حضور ہوئے۔ جو عشق آقا دے نال کردن، فیض اس نوں ضرور ہوئے۔ نہ فرقے مذہباں دا میں پابند ہاں، میری عقیدت دا اپنا رنگ ہے۔ او ہن منور تے نور کردن، جگ تے آقا دے نور ہوئے۔ واہ جی واہ۔ پہلے میں دا میں بت بنینا، مڑ اس ہستی نوں خاک کردا۔ جلدی صاحب۔ پہلے میں دا میں بت بنینا، مڑ اس ہستی نوں خاک کردا۔ حالات دس کے میں کربلا دے تے بزدلاں نوں کجاک کردا۔ واہ جی واہ۔ واہ، واہ، کیا بات ہے سر۔ دکھ حسینی کوئی عام غم نہیں، پوری امت دا غم ہے خالد۔ رو کے غم حسین اندر میں دل تے اکھیں نوں پاک کردا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ رو کے غم حسین اندر میں دل تے اکھیں نوں پاک کردا۔ پاک زہرا دے جوڑیاں دا خزانہ لگا ہے دین اتے۔ واہ، واہ جی واہ۔ ایہہ خون اصغر دا معجزہ ہے، زمانہ لگا ہے دین اتے۔ واہ، واہ، واہ بھئی واہ۔ واہ جی واہ۔ ہر کسے نے اوقات اپنی توں ودھ کے خالد لٹایا ہوسی۔ حسین جنت دے شہنشاہ دا گھرانہ لگا ہے دین اتے۔ واہ، واہ، واہ جی واہ۔ نماز ڈٹھی، نمازی ڈٹھا ہے۔ خدا نوں ہوندا ناراضی ڈٹھا ہے۔ وفا نوں جس تے ناز خالد، عباس ایسا مغازی ڈٹھا ہے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ سکھ اس دا ہے تے چین اس دا ہے۔ کائنات اس دی تے دین اس دا ہے۔ توں کے تے خالد نتارا کرسیں، رسول اللہ حسین اس دا ہے۔ واہ جی واہ۔ جو تابعداری دے وچ نہ گزرے، زندگی اس نوں فضول لکھدا۔ واہ، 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 کیا بات ہے۔ جو تابعداری دے وچ نہ گزرے، زندگی اس نوں فضول لکھدا۔ اوندے نوکراں دا ہاں میں نوکر، نوکری وی قبول لکھدا۔ واہ، واہ، واہ۔ رسول اکرم دے دل دا ٹکڑا، علی ولی دی اے زوجہ زہرا، قلم تے دے کے میں پردہ خالد، تاں میں ناں ہک بتول لکھدا۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا کہہ۔ جو تابعداری دے وچ نہ گزرے، زندگی اس نوں فضول لکھدا۔ اوندے نوکراں دا ہاں میں نوکر، نوکری وی قبول لکھدا۔ رسول اکرم دے دل دا ٹکڑا، علی ولی دی اے زوجہ زہرا، قلم تے دے کے میں پردہ خالد، تاں میں ناں ہک بتول لکھدا۔ سیدنا فاروق اعظم دے حوالے نال ہک شعر۔ ماشاءاللہ جی۔ صدیق تے عثمان منن، عمر دی رائے مصطفیٰ وی مندا ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے سر۔ صدیق تے عثمان منن، عمر دی رائے مصطفیٰ وی مندا ہے۔ اوندے اگوں کوئی سر نہ چھکے، حسنین تے مرتضیٰ وی مندا ہے۔ واہ، واہ جی واہ۔ مقام ابراہیم ہووے یا کہ ہوون بدر دے قیدی، عمر دی رائے کوئی او عام رائے نہیں، عمر دی رائے نوں خدا وی مندا ہے۔ واہ، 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 واہ جی واہ۔ کیا بات ہے۔ میں آقا دے غلاماں دا غلام ہوواں بڑی گل ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ بڑی گل ہے۔ میں آقا دے غلاماں دا غلام ہوواں بڑی گل ہے۔ بے نام ہو کے جے انہاں دے میں نام ہوواں بڑی گل ہے۔ واہ، واہ، واہ۔ بلاوا اتھوں آوے جد تے رڑھ کے خالد جاواں میں۔ میں کجھ وی نہیں جے کجھ ہو کے نیلام ہوواں بڑی گل ہے۔ واہ، واہ، واہ۔